ابا بھی ازمائشاں برداشت کریں دے کوئی شک نہیں کمیں دا ابا ہے گرمی چبا رول دے اپنے پھٹے پرانے کپڑے کو سیکھیں اپنی اولاد دے چنگے کپڑے کی دی وداؤں دے اپنی جتی پھٹی تے گزارا کر کے اپنے بال دے سکولیں دے چنگے بوٹ کی دی وداؤں دے ابے جی دیاں بھی ازمائشاں ہیں ابے جی نال بھی بڑی محبت کرنی چاہیے لیکن ماں اپنے اولاد نال ابے دی بنسبت زیادہ ازمائشاں برداشت کریں دیئے پہلا درجہ ہے پہلی ازمائش کیڑی ہے اماں اپنے پیٹ 8-9 مہینے اپنے بچے کو چاہیے یہ بہت بڑی ازمائش ہے اپنے پیٹ اپنے بچے کو چاونا تے اپنی بال دی ازمائش برداشت کرنا جڑے ویلے بال چوکھا تھی ونجے ماں دے پیٹ ٹردا وداؤں دے پھردا وداؤں دے ہلدا وداؤں دے چلدا وداؤں دے تے ماں جڑی ہے بے چین راندی ہے کھاون پیون بھی چنگا نہیں راندا نیندر تے سکون بھی چنگا نہیں راندا ماں اپنے کم کار بھی چنگے نہیں کر سکتی اماں دا سفر حضر بھی چنگا نہیں تھیندا جیڑی ماں حمل نہیں ہوئے جیڑی ماں دے پیٹ چ بال ہوئے او ماں بڑی ازمائش دے درجے کے گزردی پئی ہوندی ہے اللہ دے پاک پیغمبر نے ماں دا پہلا درجہ 8-9 مہینے دی ازمائش برداشت کرن دے بدلے دے اندر ذکر فرمائے دوجا درجہ تے دوجی ازمائش جیڑے ویلے بچہ ماں دے پیٹ دے باہر نکل دے دیکھنا میں دوئے وہ چھوٹے بچے ہی دیکھو ذرا وڈے بزرگ بھی دیکھو میں تو آکوں حسن سلوک دا مرکز بیٹھا دسینا بھی چنگائی کرنی ہے تو کہنے نال کرنی اساں جہاں نال چنگائی کریں دے ودے نا کرنی انہاں نال بھی چاہی دی ہے لیکن انہاں بعد ہے ٹھیک ہے تو سب بیوہ کو گھیو کھنڈ گھن دو یتیم کو کپڑے گھن دو کوئی شک نہیں ہم سائے کو لوئی روٹی پانی بھاجی پچھا کرو کوئی شک نہیں جڑے مستحق ہیں انہوں نے نیکی بھلائی کرو کوئی شک نہیں لیکن پہلا حق کہندا ہے میں اے بیٹھا دسے نا جن اسا کدی توجہ نہیں کی تھی جیڑی کاہر وات ہے او آدھے اوندا حق ہے او آدھے اوندا حق ہے